وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزقته وتمتعه فيها طويلا یا رب محمد و آل محمد وعجل فرجا آل محمد اللہم صلی علی محمد و آل محمد صلوات تلاوت فرمو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری بلندتر صلوات دعائے مالک جملہ مومنین و مومنات دی عبادت قبول فرمائے اللہ بانیان دا صفے ادا وچایا قبول فرمائے بانیان دے جتنے مرحومین بالخصوص بابا دوار شن شاہ صاحب دے مالک درجات بلند فرمائے اللہ سارے مومنین مومنات نو کربلا و شام دا دوار بناوے پیر رضا بادشاہ صاحب کو مالک رنگ لاوے اللہ سارے وارث دا جلدی ظہور فرمائے انہاں دعاواں دی قبولیت واسطے صلوات تلاوت فرماؤ اللہ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات واخیہ ووزیرہ وخلیفتہ وابن عمہ امین المومنین اچھی صلوات والا سیدت الجلیلت مخدومت المقدسہ طاہرت المطہرہ وعالمت العاملہ صدیقت الکبریٰ سیدت النساء العالمین بی بی دی حضرت صلوات و علی احسان المعصوم و علی میرا اللہ امام حسین دی مجلس دوازدہی اینا سارا کوئی سال اتنا رزق دے میں اپنے دھیاں گھر ونجن کربلا ونجن سن دھیاں کوئے ہوا کربلا ہے جیتا بھیڑ دھرا دل اٹھ بھائی آئی سالہ جوانی مانے بسم اللہ حسین دادنا جی ذاکرہ امام حسین دی مجلس دی دعا مگیے تو صحابی نہ کہے تو کو رزق مل سی ویسو کربلا چلا کربلا بنائے دیا اٹھا کھڑا میں جتا آلیا بھرا دا سجدہ بٹھائی مقتل گار تائی قدم ناب کر کے لسائی و فاصلہ آئی اٹھا میرا کٹھے چلا جوانی مانے چلا جوانی مانے بسم اللہ جوانی ہمارے میں نوکر ہاں صبح دا ٹائم ہے مجلس پاک دا آرادے کربلا شام علی آئے ہوئے قسمت علی دیا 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 اپنی جو مسلمان آئی کتھیاں رلے قبرائی نہیں بنا
نصیر ہر مسافر وصیت نامے چ لکھدا ہے میں پردیسی چ مر بھنا میں کو اپنے وطن تے دفنا ہے اللہ دے نام تے دسو کیڑا جرم ہے علی دیاں دھیاں دا مدینے بابا نجف
ان پور سے جھلن آئے ہیں کوئی روح، اتنی بڑی عبادت اللہ رنگ لاوے بھائیوں کو خلوص نال پوری چاہیے۔ علی اکبر نہ پڑھنا سوکھا ہے نہ سننا، علی اکبر کربلا دے میدان سے تے مستوراں دا ماتم نہ ہوئے۔ علامہ غلام حیدر کلو مرحوم قبلہ فرمائے ہیں علی اکبر ٹرن تائیں پتھراں دا ماتم ہوئے، جدا علی اکبر دی لاش ہے میں آئیے تو باقی پتھراں دا ماتم۔ ہر بی بی دا مہینہ ہے میں لٹی گئی، نمک نال کھانا پونے سال کھاندے رہے، ہر دفعہ دھیئے کربلا گھن بنے، بھینی کربلا گھن بنے، جنا خیمہ گاج من کھر سولا تے اندازہ کرے سو جو علی اکبر اتھو کلیا چاہے تو آپ کو پتہ لگنے سی جو حسین کتنا اوکھا آیا ہو سی۔ علی اکبر نے بچنے دی لاش کلیا چاہے میں غازی حملہ کیا دے میں یہ جینے نہ چاہوں، میں چاہوں جوان بچے دی لاش پیوں واسطے چاہوں۔ تو نے صبر دا سلطان نہیں علی اکبر جو دے دائی عمر میں سال دا لے کے دے تری نسل مکے حسین دے سنگ نال پورے ملک وچ حسین دی نوکری دیتی کی لیے کئی جوان جنازہ لٹھن کنا جنازہ تے کھڑ کے بلائے کنا ضعیف ماما دے بہن سنن اللہ نہ کرے جدا کئی جوان دا جنازہ پیا چلی نہ ہوئے بڈڑی ماں دا وینا دے کوئی ماں دی تو آدا وے تے کو حج تے
جی جوانی میں جی بسم اللہ